بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووصينا الإنسان بوالديه إحسانا صدق الله العظيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا اللهم لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على روح محمد في الأرواح اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روضة محمد في الرياض اللهم صل على بلد محمد في البلاد يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم صد احترام بزرگوں دوستوں بھائیوں کائنات دی ہر چیز نو پیدا کرنے والا بنان والا وہ ہے اللہ اللہ پاک نے انسان دے تسلسل نو برقرار رکھن واسطے اس دنیا دے اندر اسباب دے دائرے دو مقدس ہستیاں نو برقرار رکھیا جنہ چوں ایک نو ماں کہندے نے اور ایک نو باپ کہندے
ہر چیز دے پیچھے طاقت، قوت، قدرت وہ اللہ دی کار فرمان۔ زمین دے اندر اگر کوئی آدمی گندم دا ایک دانا بیج دے، اس دانے نو سدھا کرنا، سدھا کرن تو بعد وہ کونپل زمین چوں نکالنا، پھر اس نو تنا عطا کر کے اتنے سٹا لانا، پھر سٹے دے اندر ایک ایک موتیاں دی طرح گندم دا دانا بھرنا، یہ سب کچھ میرے اللہ دی قدرت ہے۔ یہ علاوہ کچھ کام ایسے نے جڑے اللہ نے انسان دے ذمے لگائے نے، مثلا کھیتی دے اندر ہل چلانا، اس نو پانی دینا، او دی آب یاری کرنا، او دا دھیان رکھنا، فصل تیار ہو جائے انہوں کٹنا، کٹ کے پھر اس نو منزل مقصود تک پہنچانا، ایک کسان دا کام ہے۔ اس طرح انسان دی افزائش نسل واسطے، انسانیت دی پیدائش دے تسلسل واسطے اللہ پاک نے ان دو ہستیاں نو سبب بنایا، جنہ چوں ایک نو ماں کہندے نے اور ایک نو باپ کہندے۔ دوستو، ماں اس کائنات دے اندر ایک ایسا میٹھا پھل ہے، امجد اگے آ جا، اج موضوع تیرے والا بھائی۔ امجد صاحب نے مینو فون کر کے کہا جی کل اس موضوع تے بولنا تسی۔ ماں ایک ایسا میٹھا پھل ہے کہ اس پھل جیسا میٹھا میوہ رب نے دنیا چ ہور بنایا ہی کوئی۔ اللہ پاک نے کائنات دے اندر بڑے میوے پیدا کیتے نے، بڑے پھل پیدا کیتے نے، انہاں پھلاں دے اندر اللہ پاک نے بڑے جوس پیدا کیتے نے، جنہاں نو کھا کے، جنہاں نو پی کے بندہ جوان ہوندا ہے، شباب وچ پہنچدا ہے، جوانی دی دہلیز تے قدم رکھدا ہے۔ لیکن میں اپنے فہم دے مطابق، اپنے ناقص نالج دے مطابق یہ جملہ کہاں گا کہ مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، فرشاں تو لے کے عرشاں تک ایڈا سونا، ایڈا پیارا، ایڈا میٹھا، ایڈا خوشبو والا، ایڈا ذائقے والا، ایڈا ٹیسٹی پھل رب نے پیدا ہی نہیں کیتا جنہ او پھل ہے جنہوں ماں کہندے۔ ماں والا پھل ایڈا کو میٹھا دے پیارا ہے، ایڈا ذائقے والا ہے، ایڈا لذیذ ہے، ایڈا نرم ہے، ایڈا ملائم ہے، ایڈا مقابلہ مینگو نہیں کر سکتا، ایڈا مقابلہ بنانا نہیں کر سکتا، ایڈا مقابلہ ایپل نہیں کر سکتا ہے، ایڈا مقابلہ دودھ نہیں کر سکتا، مکھن نہیں کر سکتا۔ یہ بڑا میٹھا میوہ ہے، بڑا میٹھا میوہ ہے۔ اور اللہ پاک نے
जिवें अपने नबी दे दिल च, जिवें कमली वाले दे दिल च उम्मत दी मोहब्बत कोट कोट के भरी है। सल्लल्लाहु उम्मत उम्मत पत्थर मारे फिर भी दुआवां, गालां कड्डे फिर भी दुआवां, कांटे बिछाए फिर भी दुआवां। इसी तरह अल्लाह पाक ने औलाद दी मोहब्बत मां दे दिल च कुट कुट के भरी हुई है कि औलाद जो भी करे, कहते ने जी मां की बद दुआ नहीं लगती, लगे किवें जदों दिलों देंदी नहीं, किवें लगेगी? जे गुस्से होएगी मारेगी तो मार खान वाला इन्ना नहीं रो रहा जिन्नी अंदर बैठ के आप रो रही है। और एक होर गल कहना, कायनात के अंदर मां जिहा मिठा मेवा कोई नहीं, तो कायनात के अंदर मां जही मेहरबान और प्यार करने वाली और हस्ती भी कोई। थोड़ी तकलीफ करके नेड़े नेड़े अगर हो जाओ साथी, चाह मिठा मेवा भी बोलो ना शाबाश कोई नहीं, और मां जैसी मेहरबान हस्ती भी कायनात कोई नहीं, कोई हस्ती नहीं मेहरबान। तवज्जो रहे, अल्लाह कहता मैं बड़ा मेहरबान हूं, मैं अपने बंदे से बड़ा मेहरबान हूं, मैं प्यार करने वाला, करम करने वाला, फजल करने वाला, मेहरबानी करने वाला, इनायत करने वाला। मैं क्या या अल्लाह अपनी मेहरबानी की कोई दलील, तो दलील भी वो होवे कि जिहदे नाल सानू एहसास होवे, की होवे? सिर्फ बयान करता दलील ना होवे, सानू महसूस भी होवे कि तेरी इनायत की दलील है, तेरी मेहरबानी की दलील है। मेरे दोस्तों और बुजुर्गों, हदीस पाक के अंदर आंदा है, अल्लाह कहता है कि मेरे बंदिया तेरी जम्मन वाली मां भी तेरे ते इन्नी मेहरबान नहीं जिन्ना मैं मेहरबान हाँ। बोया मैं तेरी मां नालों 70 हिस्से ज्यादा तेरे ते मेहरबान हाँ। ते साबित होया कि रब ने जदों चाहा कि मैं दुनिया नूं दसा कि मैं मेहरबान किन्ना, मैं फयाज किन्ना, मैं सखी किन्ना, मैं रहमत वाला किन्ना, मैं करम वाला किन्ना, मैं इनायत वाला किन्ना, तो रब ने अपनी मेहरबानी का एहसास दिलाने वास्ते जिस हस्ती नूं मिसाल बनाया उन्होंने मां कहते हैं। मां क्यों कि बच्चिया तेनू होर कुछ भावें पता है भावें नहीं पता, तेनू ये पता है ना, तवज्जो रहे सुभान अल्लाह। कोई मुसलमान होवे, कोई गैर मुस्लिम होवे, तवज्जो है मेरे वाल बोलो ना यार, सारिया नहीं पता है मां किनू कहेंगे, सारे जानते ने मां, इस मरहले तो सारे गुजर के आए ने। मां की हुंदी है, मां का प्यार की हुंदा है, मां की मोहब्बत की हुंदी है, ते रब कहता है मैं मां की मिसाल दी, अपनी रहमत, अपना करम, अपना प्यार, अपनी मोहब्बत, अपने लव नूं तेरे दिमाग उतारन लई, तेरे सेहन उतारन लई, तेनू एहसास दिलान लई, तेनू समझान लई, अपनी मेहरबानी ते इनायत तेरे तक पहुंचाण वास्ते मैं कायनात की किसी होर मिसाल नूं बयान नहीं किया। आसमान की बुलंदी की मिसाल नहीं दी, जमीन की पस्ती की मिसाल नहीं दी, जुगनू की चमक की मिसाल नहीं दी, दिन के उजाले की मिसाल नहीं दी, मैं मां की मिसाल पेश की। और फिर कुरान मजीद दे तुसी मकामात दा मुताला करो,
اللہ پاک نے جس جگہ تے اپنی توحید دا ذکر کیتا نا او دے نال ہی متصل اللہ پاک نے ماں تے باپ دی خدمت دا ذکر کہ رب نے کیا کہ میرے نال کسی نو شریک بولو بولو میرے نال کسی نو شریک نہیں ٹھہراؤنا تے ماں تے باپ دے تے احسان کرنا ہے ماں تے باپ تے کی کرنا ہے احسان کرنا ہے میں احسان دی کئی دفعہ تعریف تاری خدمت عرض کیتی ہے اج بھی میں عرض کر دینا کہ قرآن مجید دی جڑی اج میں آیت تلاوت کیتی یہ بھی اللہ پاک کی کہندا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اللہ کہندا میں انسان نو وصیت کیتی انسان نو مولوی دی میں گل نہیں کردا میں صرف پیر دی گل نہیں کردا میں صرف عالم دی گل نہیں کردا میں کسے جاہل دی گل نہیں کردا میں رب پورے انساناں دی گل کرنا میں وصیت کرنا میں رب نصیحت کرنا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا میں رب کہنا میں انسان نو وصیت کر کے کہنا کہ انسان میری گل سن میں تینوں تیرے ماں تے باپ دے بارے نصیحت کرنا اللہ اکبر یا حی یا قیوم میں صدقے جاواں ماں تے باپ دیا شاناں تو میرے معزز سامعین یار دے بارے یار نصیحت کر دے بہن دے بارے بہن نصیحت کر دیے چھوٹے دے بارے بڑا نصیحت کر دے تے وڈے دے بارے کوئی چھوٹا نصیحت کر دے شاگرد دے بارے استاد نصیحت کردا ہے استاد دے بارے کوئی شاگرد نصیحت کردا ہے تے جدوں ماں تے باپ دی گل آندی ہے تے اللہ کہندا بندیا میں آپ رب تیرے نال گلاں کرنا وا آ میں تینوں دساں ماں تے باپ دا قدر کیے ماں تے باپ دی شان کیے اے میرے پروردگار میں باپ نال کیویں دا سلوک کراں تے میں اپنی ماں نال کیویں دا سلوک کراں تے رب کہندا گل سن میں رب کہنا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا میں رب وصیت کرنا کہ ماں تے باپ نال احسان کر بولو کی کر احسان احسان آکھو سارے احسان اے پرائی پائی دی گل نہیں ہو رہی پائی نال کرنا تے معاملہ کر چاچے نال کرنا تے معاملہ کر اے میاں محلے دار نال کرنا تے معاملہ کر لیکن جتھے تیری ماں آ جائے جتھے تیرا باپ آ جائے انہاں دے نال بدلے دا سلوک نہیں کرنا بلکہ انہاں دے نال نیکی کرنی ہے انہوں کی کرنی ہے میں ریپیٹ کرتا ہوں پھر کہ ایک انصاف ہوتا ہے ایک احسان ہوتا ہے انصاف کیے جڑا تینوں گال کڈے انہوں گال کڈ جڑا تینوں تھپڑ مارے انہوں تھپڑ مار جڑا تیرا 200 لے جائے وہ کو 200 کھو لے اے میرے رب کریم ماں تے باپ نال کی کرنا فرمایا انہاں نال انصاف نہیں کرنا اوے بولو یار ہاں
کوئی بندہ یہ نہ کہے میں جی بڑا منصف ہاں میں اپنے ماں تے باپ نال جی پورا پورا انصاف کرنا، ایتھے انصاف نہیں کرنا، انصاف نہیں کرنا۔ سبحان اللہ کہو تو گل کراں، کیوں کہ جے تو کہنا میں ماں تے باپ نال انصاف کرنا ہے تے رب کدھرے تیرے نال انصاف نہ کرن لگ پوے، تے جو رب تیرے نال انصاف کیتا پھر تو پھنس جائے گا۔ رب جے تیرے نال قیامت والے دن ایک بندہ رب دے سامنے جائے گا تو رب نو کہے گا رب کریم میں حاضر، رب کہے گا جا تینوں بخشیا، جا تینوں، وہ کہے گا تو مینوں بخشیا، میں 100 سال تیری عبادت کیتی ہے اج میرے تے چنگا دین شروع کر دیتا بھی جا تینوں بخشیا، رب کہے گا جا تینوں بخشیا، وہ کہے گا گل تیری ٹھیک ہے پر سمجھ چ نہیں آتی، اللہ کہے گا چل تینوں سمجھا دینے، رب فرشتیاں نو کہے گا اینو پھڑو تے ذرا اوتھے جا کے بٹھا دو جتھے دوزخ دی ہوا پیندی ہے، اگے چ نہیں جانا، جتھے ذرا ہوا نہیں لگتی اتنے بٹھاؤ، اتنے بیٹھے گا، تھوڑی دیر تو بعد گرمی، پھر پیاس، پیاس دی شدت، گوڈیاں دے بل چلن لگ جائے گا، فرشتہ ایک پانی لے کے کولوں گزرے گا، وہ اگے کھڑا ہو جائے گا پانی مینوں پلا دے، وہ کہے گا دس کی دینا، اے دنیا لے لے، میرا تصور ڈالر لے لے، پاؤنڈ لے لے، پیسے لے لے، سونا تے چاندی لے لے، فرشتہ کہے گا اے اج دے دن سونا تے چاندی نہیں وکدا، اج تے عمل وکدے نے، اللہ کوئی نمازاں نہیں تے میرے ول کر، کوئی روزے نہیں تے میرے ول کر، کوئی تہجداں نہیں تے میرے ول کر، تے بندہ رو کے ہاتھ جوڑ کے کہے گا میرے کول 100 سال دی عبادت ہے، چل 10 سال دی لے لے، ایک پیالہ پانی دا مینوں دے دے، فرشتہ کہے گا نہیں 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 نہیں، اج زرداری نالوں بھی زیادہ مہنگائی جے، پاکستان نالوں بھی زیادہ مہنگائی جے، اج 100 سال دی عبادت لگے گی تے میں ایک پیالہ پانی دا دیواں گا، او کہے گا یار بڑا مہنگا پانی جے، کہے گا پھر دے بغیر تے نہیں جے ملنا، فرشتہ اگے دوڑے گا، پیاس دی شدت تنگ کرے گی، دوڑ کے کہے گا کرما والیا میرے کولوں 100 سال دیاں عبادتاں لے لے، دے دے پیالہ پانی دا پیالہ لے کے 100 سال دی عبادت دے کے پیالہ پانی دا پیوے گا، رگاں تر ہون گیاں، دماغ ٹھنڈا ہوئے گا، ہوش آوے گی، اللہ کہے گا فرشتے ذرا اینو میرے سامنے لے کے آؤ نا، تے سامنے آئے گا، رب کہے گا ہن گل کر، جنت جانے اے مولا جانا تے ہے، اللہ کہے گا میں جو تینوں ڈکیا سی جا جنت ٹر جا، ایک پیالے دے بدلے 100 سال دے سجدے دے آئے، 100 سال دیاں عبادتاں دے آئے، ہن مینوں دسنا دنیا تے میرے کنے پانی پیتے نے اور کنے جوس پیتے نے اور کنیا میں تیری تے مہربانیاں کیتیاں نے، توجہ کرنا جی میں بندہ کہندا ہے اللہ میرے نال انصاف نہ کری، جے تو انصاف کرن آ گیا تے اسی تے سارے ہی پھس جاواں گے، جے تو انصاف کرن آ گیا تے ساڈے تو کیڑا چھٹ کے جائے گا، اسی طرح رب کہندا ہے تو ماں تے باپ نال انصاف نہ کر، میں تیرے نال انصاف نہیں کراں گا، کیوں ایتھے عدل نہیں جے چلنا، انصاف نہیں جے چلنا، ایتھے احسان چلنا جے کہ عدل کرے تے سبحان اللہ پوری کرو اور بلند آواز نال،
ایڈی اچھی سبحان اللہ کہو کہ حاجی سعید صاحب مینوں کھجوراں کھوان مکیوں ہو کے آئے نے الحمدللہ انہاں وکھائی بھی نہیں ہن کدھر فیصلہ آبادیاں نہ لے کے دے دیا جی وہ سنجھان لینیاں نے میں اللہ انہاں دا حج قبول کرے اچھی آمین کو نہیں نہیں آمین بھابیاں والی آکھیا کرو اور بلند آواز نال اے دل کرتے تھر تھر کمبل تے اچیاں شاناں حوالے فضل کرے تے بخشے جاون تے میں ورگے منہ کالے اور فضل کرے تے بخشے جاون تے میں ورگے منہ کالے فیصلہ بدیا جو طالب علم وال توجہ کرے تو میں انج کہنا چاہوں گا میں کسے مولوی نو نہیں جے دیکھیا میں کسے پیر نو نہیں جے دیکھیا میں کسے سب زندہ دار نو نہیں جے دیکھیا میں کسے حافظ نو نہیں جے دیکھیا میں کسے قاری نو نہیں جے دیکھیا کہ جڑا رب دے دربار وچ ہاتھ پھیلائے تے پھیلا کے دعا کردا ہوئے اللہ میرے نال عدل کر عدل کر عدل کر میں جنوی ویکھے او کہندا میرے تے فضل کر فضل کر فضل کر تے رب کہندا بندیا تو بھی ماں تے باپ نال عدل نہ کر فضل کر فضل کر فضل کر انصاف نہ کر انہاں نال احسان کر وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا مت سوچ توجہ ہائے میں کیڑیاں مثالاں دیاں اج کل تے اللہ تعالیٰ معاف فرمایا بیٹا باپ دے سامنے کھلو کے انج بکواس کردا ہے کہ پتہ ہی نہیں لگتا یہاں چو پیو کیڑا ہے تے جے گل او جی جناب ٹھیک ہے میرا باپ ہے پر میری گل تو سنو او ظالمہ پیو دے مقابلے تے تیری گل کی سننی او جڑا ہے ہی باپ جڑا ہے ہی باپ جی کہتے ہیں نا سیانے بھی کسے کوئی بابا اڑ کے لگا جاندہ سی تے وہ کسے منڈے نے مذاق کیتا بابا یہ تیر کمان کنے دا لے انہیں کہا پتر ساڑی عمر چاہیں گا تینوں آپے لب جائے مت کوئی بندہ سوچے کہ میں اپنے ماں باپ دا گستاخ رہاں گا تے میں دنیا تے سکھ پاؤں گا اللہ دا قرآن ہے قرآن کوئی حکایت نہیں کسی دانا کا قول نہیں رب دا قرآن کہندا ہے ماں تے باپ دے سامنے اف بھی نہ کر اف ماں تے باپ دے کے بولنا تے درکنار انہاں نو چڑکنا تے درکنار انہاں نال بدتمیزی کرنی تے درکنار اے تے بہت بڑا جرم ہے اف اف کی ہے پنجابی چ مانا کر ماں باپ تینو جو مرضی کہن اگوں سا ہی نہ کڈ بیٹھا رہ سر چکا کے کون بہندا اج نا توجہ ہے کون بہندا نا الا ماشاء مینوں تے نہیں کو پتہ رب کہندا چپ ہونٹاں نو نہ کھولی جے تو ہونٹاں نو کھولیا وچوں اف نکل جانی ہے
یہ وہ عظیم ہستیاں نے جڑے دنیا کے اتنے تیرے آن کا ظاہری سبب نے. تو انہاں اگے منہ کھولنا ہی نہیں. گالاں کڈتے ہیں کڈی جان، لتر مارتے ہیں ماری جان، گھروں کڈتے ہیں کڈ دین، اے جو مرضی کرن. سم ٹائم اج کل اولاد کا پتہ کی موقف ہوں، وہ جی فلانے پتر نو انہوں نے 2 کمرے دیتے مینو 1. اے پھر ہوں بڈھی دے نال کھلو کے سواں پھر وہ ماشاء اللہ پچھوں پھر تھوڑا جہا ہاتھ ہلائی آئی. ویکھاں والا عزت نہیں سی نا انہوں کرنا چاہیے. تینوں کی مسئلہ ہے نا، تینوں کی پرابلم ہے؟ تو آرام نال کھلو، تھوڑا ہی عرصہ گزرنا تم بھی ماں بن جانا، تھوڑا عرصہ گزرنا تم بھی باپ بن جانا. اے ڈسکس ہی نہیں، اے موضوع ہی نہیں، اے عنوان ہی نہیں کہ ماں کی کرتی ہے باپ کی کرتا ہے. قطع نظر انہاں دی نیت تو، قطع نظر انہاں دے عملہ تو، قطع نظر انہاں دے رویے تو اولاد نو ڈرے گے تسا اوف بھی نہیں کرنا. تسی نہیں بولنا، اے تہاڈی ماں ہے تے تہاڈا باپ ہے، جو مرضی کرن. ہائے ایڈا ہوں حوصلہ کتوں لیا ایڈا جگرا، ایڈا حوصلہ. فرمایا جے کر لوے جے توجہ ہے تے ہور گل کراں، بل فرض تیرے ماں باپ تیرے نال نا انصافی بھی کرن تے انہاں نو تو نہیں پوچھ سکدا، میں پوچھ سکدا. ایمان تو وڈی تے چیز کوئی نہیں، عقیدے تو وڈی تے چیز کوئی نہیں. ماں مشرکہ ہے، باپ مشرک ہے، ماں کافرہ ہے، باپ کافر ہے. تے اولاد نو رب کہندا بھی تسی گل ضرور سچی کرنی ہے، بدتمیزی نہیں کرنی. کیونکہ گل کرنے تے بدتمیزی کرنے فرق ہے. بدتمیزی نہیں کرنی. ہاں اگر ماں باپ دے عقائد شرکیاں نے، کفریاں نے، انہاں دی اطاعت نہ کرو، یہ بھی قرآن دا حکم. اطاعت نہیں کرنی، انہاں دے پیچھے نہیں لگنا جی ابراہیم اپنے باپ دے پیچھے نہیں لگیا. لیکن بدتمیزی پھر بھی نہیں کرنی. عقیدے اج تے لوکی کپڑے دی وجہ تو ماں باپ نال بدتمیزی کر رہا ہے، پیسیاں دی وجہ تو کر رہا ہے، کمیٹیاں دی وجہ تو کر رہا ہے. اینیاں نیاں لمیاں زباناں نواں نے کڈیاں، پتراں نے کڈیاں، کڈ کے ماں باپ نو برباد کر رہا ہے، انہاں نو ذہنی اذیتاں دے رہا ہے. یہو جہا کار وچ پھر کدی سکون نہیں ہوندا، برکت نہیں ہوندی. صبر کرو. میں یہ نہیں کہندا کہ ماں باپ ہر موقف تے ٹھیک ہون گے، لیکن بات یہ ہے کہ ماں باپ دا موقف غلط بھی ہوئے، کسے دھی نو کسے پتر نو اپنی ماں تے باپ دے سامنے نہ بولن دی اجازت ہے نہ بدتمیزی کرن دی اجازت. دوستو یہ بہت بڑا المیہ ہے، بہت بڑا المیہ ہے. ماں باپ دی کوئی قدر و قیمت نہیں. اور تسی یقین جانو جنہ لوکاں نے اپنے ماں باپ نو اپنی زندگی چ ستایا راضی نہیں کیتا، کم از کم میرے سامنے جن کیس آئے نے میں انہاں چوں کسے بندے نو سکھ نال وسدے نو نہیں دیکھیا. وہ اگوں اپنی اولاد دے ہتھوں ذلیل ہوئے نے، رسوا ہوئے نے. اولاد دا کی پتہ ہوندا ہے کس ٹائم تے آ کے ماں باپ نو ذلیل کر دے، کس ٹائم تے آ کے رسوا کر دے.
پھر عموماً گھراں دے وچ چھوٹیاں گلاں ماں باپ دی کیئر نہیں کیتی جا رہی، کوئی چیز لیاندی ہے انہاں نو کھلائی نہیں جا رہی، کوئی شے لے کے آئے نے انہاں نو سلا نہیں ماری جا رہی. کیوں انج کر دے؟ انج نہیں کرنا چاہیے. بالخصوص جدو ماں تے باپ بڈھے ہو جان انہاں دا مزاج تے طبیعت بچیاں دی طرح ہو جائے، چڑچڑا پن آ جاندا ہے، گل گل تے رونا آ جاندا ہے، گلے تے شکوے آ جاندے نے. ماں باپ خوددار ہوندے نے اولاد دے سامنے، او اولاد کولوں منگدے نہیں، منگدیاں شرم محسوس کرتے ہیں. جنہیں ساری زندگی آپ دیتا ہوئے او منگدے نہیں. تسی ماں تے باپ دے منگن دا ویٹ نہ کریا کرو. میں اکثر مثال دینا ہننا کہ جدو تو 2 مہینے دس ہے، 4 مہینے دس ہے، 6 مہینے دس ہے، 1 سال دس ہے، تیرے لیے ماں تیرا باپ پھل لے آندا سی، تیرے منگن تو بغیر لے کے آندا سی. تینوں کی پتا مینگو کی ہے، تینوں کی پتا کیلا کی ہے، تینوں کی پتا سیب کی ہے، تینوں کی پتا انار کی ہے، تینوں کی پتا فروٹ چاٹ کی ہے، تینوں کی پتا برفی کی ہے، تینوں کی پتا ریڈی میڈ سوٹ کی نے، تینوں کی پتا چوڑیاں کی نے، تینوں کی پتا جوتے کی نے. لیکن تیرا باپ تیری ڈیمانڈ تو بغیر، تیرے منگن تو بغیر جی میں تیری شاپنگ کر کے لے آندا سی، جدو تیری ماں تے باپ تے ویلا آ جائے تو بھی اپنی ماں تے باپ دے منگن تو بغیر وہ شاپنگ کر کے آیا کر. تے تو دنیا دی شاپنگ کرے گا، رب تینوں جنت دی شاپنگ کرائے گا. یہ عذر نہ کریا کر یار، تو اپنی بیگم دے 4 سوٹ آندے نے تے ماں دا بھی پھڑ لیا ہونا سی، تے ماں دے کپڑے لین دا پھر ساڈا سٹائل ہی وکھرا ہوندا ہے. اے کنا ہے؟ یہ 2500 دا، یہ تو بیگم لی ٹھیک رہ گیا. تے سارے لے لو کے پھر بعد دکاندار نو کہنا ہے یار کوئی وڈیریاں والا رنگ بھی ہے، وڈیریاں ہے کہ نہیں؟ دسو نا، ہے نا وڈیریاں والا بھی کوئی رنگ ہے اے جی آؤ ہے 2000 کا. او یار او ماں جی نے تو انہاں دی کوئی 2000 والا پان والی عمر ہے. اچھا تیری بڈھی دی بڑی عمر ہے. میں یہ نہیں کہتا کہ بیویوں سے اچھا سلوک نہ کرو، بہت اچھا سلوک کرو، پیار کرو، محبت کرو، لیکن کسے دے پیار دے پیچھے ماں نو بھول جانا اے کوئی انسانیت. ماں نو بھی یاد رکھو. کیڑی ماں؟ حملتہ امہ کرہا. رب کہندا میں تینوں ماں باپ دے بارے احسان تے نیکی دی وصیت کرنا. حملتہ امہ کرہا، او تیری ماں جن نے 9 مہینے تینوں اپنے پیٹ چ رکھیا. اور بندے ذرا غور تے کرنا، ذرا رب دی تخلیق تے بھی غور کر تے ماں دے حوصلے تے بھی غور کرنا کہ اللہ اکبر یا حی یا قیوم پھلا پھولا رہے یا رب چمن میری امیدوں کا. توجہ کرنا طالب علم وال، جگر دا خون کوئی نہیں دیندا، جگر دا خون صرف ماں دیندی ہے. جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں. اللہ دا قرآن کہندا ہے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا.
اللہ فرماتے نے ذرا ماں والا تکنا، اے تیری ماں ہے جن نے بڑی مشقت دے نال تینوں اپنے پیٹ وچ رکھیا ہویا سی۔ اور بندیا ذرا سوچ دے صحیح نا کیسا منظر ہوے گا جے ماں اٹھے تے تو دے پیٹ دے اندر، جے وہ بیٹھے تے تو دے پیٹ دے اندر، جے وہ کھانا کھائے تے تو دے پیٹ دے اندر، جے کپڑے دھوے تے تو دے پیٹ دے اندر، نالے خاوند دی تابعداری پی کر دیے، نالے آٹا پی گل دیے، نالے کپڑے پی دھون دیے، تے نالے تینوں پیٹ دے اندر اپنے جگر دا بلڈ تے خون پیا کے پال دیے پئی۔ حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، ذرا غور تے کرنا اپنی ماں وال، اور تیری ماں نے کنیاں مشقتاں دے نال تینوں نال رکھیا ہویا ہے، تینوں رکھیا بھی بڑی تنگی دے نال ہے، تے تینوں جمیا بھی بڑی تنگی دے نال ہے۔ بندے کنے ماں موڈیاں تے چکی ہے تے بیت اللہ دا طواف پیا کراندا ہے تے کہندا کملی والیا، بولو نا یار اور بلند آواز نال، کملی والیا میں ماں نو موڈیاں تے چکے ہے تے میں طواف پیا کرانا وا، میں ایدا حق ادا کر چھڑیا۔ تے علماء کہندے نے میرے آقا نے فرمایا کیڑے حق دی گل کرنے، تو تے ایک رات دا بھی حق ادا نہیں کیتا۔ اوے فیصلہ بادیا میں انہاں راتاں دی گل نہیں کردا جڑیاں راتاں تو ماں دے پیٹ دے اندر گزاریاں نے، جدوں تو ماں دی گود دے وچ آ گیا ہے، اللہ دی قسم ساری زندگی بھی ماں دے پیر دھو کے پیندا رہے تو اپنی ماں دی اس رات دا بھی بدلہ نہیں دے سکدا جڑی سردیاں دے اندر انہیں اپنی چھاتی تے پا کے گزاری ہوئی۔ تو کہ سمجھنا معمولی چیز ہے، اللہ نے کوئی ویسے ہی آرڈر کر دیتا ہے، اللہ نے کوئی ویسے ہی حکم دے دیتا ہے۔ اللہ اکبر یا حی یا قیوم۔ حملتہ امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ ثلاثون شہرا، فرمایا اے 3 مہینے پورے ہوندے نے، 3 مہینے 9 مہینے حمل دے تینوں پیٹ چ رکھن دے تے 21 مہینے جڑا تو ماں دا دودھ پیندا رہنا، پونے 2 سال 9 مہینے تو جگر پینا، بولنا یار 9 مہینے تو جگر پینا تے گود چا کے 21 مہینے ماں دا دودھ پینا، وحملہ وفصالہ ثلاثون شہرا، فرمایا میں 3 مہینے مکمل کیتے نے، 3 مہینے مکمل پیا کرنا۔ فیصلہ بادیا ساری زندگی تے درکنار ماں دیا اینا 3 مہینیاں دا ہی بدلہ نہیں دتا جا سکدا۔ بولو کو بدلہ دے سکدا، بولو نا اللہ اکبر یا حی یا قیوم۔ دوستو ماں بڑی عظیم شے ہے، ماں کو دعا لیا کرو، اور یاد رکھو جو بندہ اپنے استاد کی خدمت کرے اور دعائیں لے اللہ اس کو علم سے نوازتا ہے، اور جو ماں باپ کا صحیح خدمت گزار بن جائے اور اسے خوش رکھے اللہ پاک اس کو دنیا کی دولت سے نوازتا ہے، وہ انشاءاللہ بھوکا نہیں مرے گا۔ جس نے یہ خواہش رکھی، کوشش رکھی، ذہن میں رکھا کہ میرے ماں باپ کو میری وجہ سے کوئی تکلیف نہ ہو،
یا رسول اللہ میرے تے کدا حق؟ بولو بولو۔ حضور فرماتے نے تیری ماں دا۔ یا رسول اللہ کدا حق؟ فرمایا پھر تیری ماں دا۔ آقا میرے تے کدا حق؟ فرمایا تیری ماں دا۔ یا رسول اللہ میرے تے کدا حق؟ چوتھی دفعہ فرمایا تیرے باپ دا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے قرآن دی ماں دی کیفیت نو بیان کیتا، پیٹ چ رکھن نو بیان کیتا، تیرے دودھ پلان نو بیان کیتا۔ اے کون نے؟ انہاں نو کملی والا کہندے نے۔ اے کون نے؟ انہاں نو آمینہ دا جان کہندے نے۔ اے کون نے؟ انہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے۔ اے کون نے؟ انہاں نو سرکار دو عالم کہندے نے۔ آکھو نا صلی اللہ علیہ وسلم۔ تے میرے آقا کی ارشاد فرماندے نے، حضور فرماندے نے آؤ میں دساں ماں دا شان کی ہے۔ قرآن نے بھی دسیا تے میرے نبی دے فرمان نے بھی دسیا کہ ماں دا شان کی ہے۔ اللہ اکبر۔ یا آپ جڑا میرا نبی اپنے ماں دے مکھ نو ترسدا نظر آندا ہے، ماں دی جدائی دے اندر میرا محمد بے قرار نظر آندا ہے۔ ایک آمنہ ماں ہے تے ایک میرے محمد دی حلیمہ ماں ہے۔ اور میاں میں ماں دی گل نہیں کردا، میں امی آمنہ دی گل نہیں کردا، میں امی حلیمہ دی گل نہیں کردا۔ اللہ اکبر۔ یا حی یا قیوم۔ دیکھے نا حضور انور صلی اللہ علیہ وسلم بیٹھے نے، عورتاں قیدی ہو کے آئیاں نے، جنہ جو میرے نبی دی بہن شیما بھی آ گئی۔ او بولو نا۔ ہاتھ کڑیاں لگیاں تے حضور نے نہیں پہچانیا تے شیما نے آئی تے مکھڑا دیکھیا، اے تے اوہی روشن چہرے جنوں میں آپ چومدی سا۔ اچھی بولنا۔ اے تے اوہی روشن چہرے جنوں میں آپ کھڑاندی سا، اے تے اوہی روشن چہرے جنوں میں آپ کھلاندی سا۔ اے میں نے پہچانیا نہیں جے؟ حضور فرماندے نے کون ہے؟ شیما دیاں اکھاں چ آنسو، سن وے ویرا بدر منیا تے عالم دیا سردارا، ہمیں ہاں تیری ہی بہن رضائی تے تو اے ویر پیارا، میں تیری ہی بہن رضائی تے تو اے ویر پیارا۔ تے جدو میرے آقا نے ویکھیا اے شیمہ، اچھی بولنا، حضور فرماندے نے کوئی نشانی بولنا یار، ایویں نہ کوئی نبی نو کہے جی میں تیری بہن ہاں تو سارا بینیفٹ لے جائے، تو یار بھی نہ سوچی پہ جان، کوئی نشانی تے دے۔ تو سیدہ حلیمہ نے آکھیا اے سونیا میرا بازو ویکھ، جدو رل کے کھیڈ دے سا تے کھیڈ دیاں سونیا تو ایتھے اپنیاں دندیاں مبارک رکھ دیتی جان۔ آئے میں تیرے دنداں دیاں موتیاں دی نشانی نو اج تک سنبھال کے لگی پھرنی گا، میں رکھیا ہویاں نے۔ توجہ فیصلہ بادیا میرے نبی ول ویکھ تے میرے نبی نے پھر اپنے موڈے تو چادر اتاری، کیڑی چادر؟ اینو محمد دی رضا کہندے نے۔ کیڑی چادر؟ اینو محمد دا لباس کہندے نے۔ کیڑی چادر؟ اینو قرآن دی آیت کہندے نے۔ فرمایا یا ایوہ
میرے نبی نے موڈے تو چادر اتاری تے چادر اتار کے تھلے بچھائی تے بچھا کے آکھیا پینا اچھی بول بلند آواز نال بہ جا میری چادر تے تاکہ دنیا نو پتہ چل جائے جیڑا رضائی پہن دا اینا حیا کردا ہے او ماں دا کنا کردا ہوئے گا نالے لوکاں نو پتہ چل جائے ماں دا شان کیے ماں دا رتبہ کیے قرآن نے بھی بیان کیتا میں محمد بھی کہنا فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم الجنت تحت قدام الامہات او کما قال فرمایا لوکو کتھے لبدے پھر دیو کنٹا کر چوک نہ جاؤ کھیر کھانی ہے تو اٹھے ٹر جاؤ تسی روٹی کھانی ہے تو چلے جاؤ کپڑے خریدنے نے تو چلے جاؤ ربا مینو دس او دکان کی ہو گیا جے کھیر دا نام لیا تو بس تہاڈی آواز ہی گئی توجہ ہائے غور طالب علم دا جملہ نوٹ کر تینوں کپڑا چاہیدا ہوئے تے بازار جا کھیر کھانی ہے تے بازار جا بزنس کرنا ہے تے بازار جا تے ربا مینوں جنت چاہیے فرمایا بازار نہ جا اپنے گھر جو جھاتی مار جے تیری ماں تے باپ موجود ہے تے جنت تینوں ایتھوں ہی لب جائے گی اے میری ماں ہے باپ ہے فرمایا بظاہر ماں تے باپ نے تے جے میں محمد کو پوچھے تے تیرے جنت دے ٹکٹ نے سبحان اللہ کہنا یار تیرے جنت دے ٹکٹ نے جنت دے ٹکٹ نے میں کسے فیکٹری دی گل نہیں کردا میں لوہے دی گل نہیں کردا میاں میں چاندی دی گل نہیں کردا میں ہیریاں تے جواہراں دی گل نہیں کردا میں سونے دی گل نہیں کردا جے تینوں جنت چاہیے تے جنت ایڈی مشکل کوئی نہیں اور جنت تیرے گھر وچ بیٹھی ہوئی ہے اللہ اکبر یا حی یا قیوم میرے آقا نے منبر تی پوڑی تے پیر رکھیا حضور نے آکھیا آمین دوجا پیر رکھیا فرمایا آمین تیسرے تے قدم رکھیا فرمایا آمین جدو اپنا چہرہ مبارک یاراں ول کر کے بیٹھے تے صحابہ کہندے نے سونے کلئی آمین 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 کلئی یا رسول اللہ جی کیوں کیتا جا فرمایا میں پہلا پیر رکھیا تو جبرائیل آ گیا تو انہیں مینو آ کے آکھیا سونیا جی زندگی جو رمضان دے روزے آ جان رب کو گناہاں دی بخشش نہ منگے او دے تے لعنت تے میں محمد آکھیا آمین ہن دھیان رکھیو جے گل جبریل کردا ہے تے آمین مصطفیٰ کہہ رہے ہیں صلی اللہ پھر میں دوجی تے پیر رکھیا تے جبریل پھر بولیا کہ سونیا جدے سامنے تہاڈا نام لئیے بولو نا تہاڈا نام لئیے محمد کہہ کے سارے بولو احمد کہہ کے نذیر کہہ کے ماہی کہہ کے ایک ہوندا ہے ماہی او مائیے جو ہیں جنہوں مائیے آندے ہیں ٹولے مائیے جان دیو نا میرا نبی ماہی نہیں میرا نبی ماہی ہے حلوے والی ہے نال
اس کا معنی ہوتا ہے شرک کو مٹانے والا، شرک کو مٹانے والا۔ یہ ہے میرا نبی ماہی۔ عام طور تو لوگ کہتے ہیں نا مائی مائی، مائی نہیں، نبی مائی نہیں، نبی ماہی ہے، ماہی دوسری ہا کے ساتھ۔ توجہ، تے میں جدوں جدے سامنے میرا نام لیا جائے تے میرا نام سن کے درود نہ پڑے او دے تے وی لعنت، تے آقا کہندے نے میں آکھیا آمین۔ تے جدوں میں تیجی پوڑی تے پیر رکھیا تے جبرائیل کہندے نے سونیا جدے ماں تے باپ بڈھے ہون، ہائے ہائے، جدے ماں تے باپ بڈھے ہون تے ماں تے باپ دی خدمت کر کے جنت نہ لوے۔ اوے گل سن یار، مولوی دورے تیرے تو، پیر دورے تیرے تو، مزار دورے تیرے تو، خانقاہ دورے تیرے تو، او دا تیان کر جڑی تیرے نالے۔ او جے ماں ناراض ہے تینوں خانقاہ دا کی فائدہ، جے تیری ماں ناراض ہے تے دس تینوں مولوی دا کی فائدہ، جے تیری ماں ناراض ہے تینوں تیرے پیر دا کی فائدہ۔ فیصلہ آبادیہ نماز تو بڑا ذکر کوئی نہیں تے ماں باپ تو بڑا ولی کوئی نہیں۔ کسے پیر تے مولوی نے بھی اس دل نال تیرے لی دعا نہیں منگنی، او جڑے دل دے نال، بولنا یار، بولنا یار، جڑے دل نال ماں دعا منگ، جڑے دل دے نال ماں دعا منگتی، میں جزاک جیڑے دل دے نال ماں دعا منگدی ہے نا، ماں انج کوئی بھی نہیں منگدا۔ اور جس تن لگے اوے سوئی جانے، کیونکہ جیڑی سٹ کسے ہور نو نہیں جے ہو سکدا۔ فیصلہ آبادیہ ماں جڑی گل کر دیے دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت پرواز مگر رکھتی ہے۔ میرے آقا نے فرمایا لوگوں گل سنو، جے جنت چاہتے ہو تو جنت تہاڈی ماں دیا پیرا تھلے۔ جنت کتھے ماں دیا؟ یہ کی مان ہے؟ جتنے ماں بیٹھی ہے چوک کے پرا کر لو تھلے جنت نہیں گڑا گی ہے نہیں۔ ہاں یہ مان آئے وے کہ ماں دی تابع داری کر، ماں دی خدمت کر، ماں نو راضی رکھ، ماں نو خوش کر۔ او بندہ بڑا ہی خوش نصیب ہے جنوں اپنی ماں نو انج سانبھنا نصیب ہو جائے جویں او دی ماں نے بچپن چ اونوں سانبھیا سی۔ او دے تو بڑا بختاں والا، او دے تو بڑا خوش نصیب بندہ میں کوئی نہیں سمجھدا کہ جنوں اے توفیق مل جائے کہ وہ اپنی ماں نو موڈیاں تے چکے، جنوں اے توفیق مل جائے وہ اپنی ماں دا بازو پکڑ کے انج لے کے ٹرے جویں کدی او دی ماں او دی انگلی پھڑ کے لے کے چلدی سی۔ میرے دوستو او دے تو بڑا خوش بخت تے خوش نصیب کوئی نہیں جے جنوں ماں تے باپ دی خدمت دی توفیق مل جائے، موقع مل جائے۔ حالے بھی ویلا اپنے ماں تے باپ نو راضی کر لو، کرنا چاہیے کہ نہیں؟ بولو بولو، نہیں یار ہولی ہولی انشاءاللہ کہندے او بولو، کرنا چاہیے کہ نہیں؟ ہاں جنہ دے ماں تے باپ موجود نے بغیر کسی شرط بغیر کسی شرط تو اپنے ماں تے باپ کو معافی منگو۔ او اگر کوئی غلط فیصلہ بھی کرتے ہیں انہوں رب تے سٹو، رب تے سٹو۔
وہ کہندے نے یا کسی دا ہو جائیدا تے یا کسی نو اپنا بنا لئیدا ہے۔ ایک فیصلہ تواڈے باپ دا 2 منٹ لی فرض کرو صحیح نہیں، تواڈی ماں دا ایک فیصلہ صحیح نہیں، تسی اپنے رب نو کہو مولا فیصلہ تے صحیح نہیں پر میں تیرے سرے چڑھ کے چپ کر کے جا رہا ہوں، رب کھرے تینوں کنے رنگ لائے گا؟ تو دنیا دیا دکاناں نو نہ ویکھ، پلاٹاں نو نہ ویکھ، گھر دیاں جھگڑیاں نو نہ ویکھ، نا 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 نا، تیری نظر صرف یہ ہونی چاہیے اے میری ماں ہے، انہیں مینوں 9 مہینے اپنے پیٹ وچ رکھیا، انہیں مینوں 21 مہینے اپنی گود وچ پا کے دودھ پلایا ہے، میں قدم قدم تے دا محتاج ساں، بولن دا، کھان دا، پین دا، میں پہنن دا، میں پیشاب کرن دا، کپڑے بدلن دا، میریاں کنیاں محتاجیاں سن، او ساریاں میریاں محتاجیاں بغیر میرے کہن دے میری ماں جڑی یہ پوریاں کر دی رہی۔ اللہ تعالیٰ توجہ ٹائم ہو گیا ہے، میں اس کو زیادہ ٹائم نہیں آپ کا لینا چاہتا کیونکہ میں چاہتا ہوں کہ 2 بجے تک میرے ٹائم نہیں ٹھیک نہیں، حاج صاحب کی بات یہ ٹھیک، حاج صاحب اللہ تو انہوں ہور ایک حج کرائے، جہاز دے پچھلے حصے جو رب سانوں بھی بہا کے لے جائے، چلو کوئی نہیں، تسی میرا مطلب اگلے کسے حصے بہ جائیو جے، اللہ سانوں بھی او جڑا جہاز دا ہوندا ہے نا پچھلا حصہ او دے وچ بھی سیٹاں ہی ہوندیاں نے نا، تے حاجی نے کہڑا پہلا اپڑ جانا ہے۔ اللہ تعالیٰ تانوں سارے نو مکے مدینے لے جائے، اللہ پاک بار بار حضور صلی اللہ علیہ وسلم دے روزے تے جان دی توفیق بخشے، مکے جان دی توفیق بخشے۔ میں گزارش کر رہا سا صرف اے نظر رکھو اے میری ماں ہے، ایڈا محتاج کہندے نے جی فلانا مریض ہے، او مریض تے پھر بھی اگر بستر دے اوتے پیشاب بھی کر چھڑے ہاتھ ہلا کے اشارے نال یا منہ نال کہہ ہی سکدا نا بھی میں پیشاب کر چھڑیا ہے مینوں سمیٹ لو، تے اساں تے ماں تے باپ دی چولی چینج دا ٹائم گزاریا ہے بھی سب کچھ کر کے دس دے بھی نہیں سا تے اج اسی وہ ساڈے باپ نے یہ کر دیتا ہے۔ میں اس میں بہت ساری چیزیں ہیں میں ان کو نہیں لانا چاہتا، اس میں خود نمائی ہوتی ہے، میری اپنی زندگی کا تجربہ ہے، میری اپنی زندگی کا تجربہ ہے۔ آپ یقین جانیں کہ اللہ کی رحمت کے بعد میں بس ایک جملہ کہوں گا، اللہ کے فضل کے بعد، اللہ کی رحمت کے بعد مجھے پتا ہے کہ میں ایک نکارہ آدمی ہوں، ناسمجھ آدمی ہوں، میں کم علم آدمی ہوں، میں کم فہم آدمی ہوں، لیکن اللہ تعالیٰ نے مجھے پوری دنیا میں عزت عطا فرمائی۔ اللہ کی رحمت کے بعد یہ میرے باپ کی دعا کا نتیجہ ہے، میری ماں کی دعا کا۔ ساؤتھ افریقہ جیسا ملک کہ جہاں پہ مولوی تقریر کے لیے جاتے ہیں 1 ہفتے کے بعد بھاگ کے واپس آ جاتے ہیں کہ وہاں 95% لوگ انگلش سمجھتے ہیں، اردو کی تو بات ہی نہیں سمجھتا۔ میں نے 2 مہینے وہاں پہ تقریریں کی، مجھے ٹرانسلیشن والے مفتی فیاض الرحیم صاحب مل گئے، وہ میرے ساتھ ترجمہ کرتے تھے۔ اللہ تعالیٰ نے اس کنٹری میں بھی مجھے اتنا کامیاب کیا کہ میں 1 مہینے کے لیے گیا تھا، انہوں نے میرا ویزا آگے کروایا اور 2 مہینے تک مجھے وہاں سے نکلنے کی اجازت نہیں تھی۔ آپ کیا سمجھتے ہیں کہ ماں باپ کی دعائیں کو ویسے ہوتی ہیں؟ یہ کوئی چھوٹی سی بات ہے؟ نہیں، اپنی ماواں نو راضی کر لو، اپنے باپ نو راضی کر لو، ہاتھ جوڑو، کوئی شرط نہ رکھو، سارے فیصلے رب تے سٹو، سارے فیصلے رب تے سٹو۔ بخاری شریف دی حدیث کہ جدو 3 بندے غار وچ پھس گئے، انہوں نے کیا اپنے اپنے نیک عمل یاد کرو، شاید اللہ پاک اس پتھر نو پیچھے کر دے وے۔ انہاں چوں ایک بندے نے اے دعا کیتی، یا اللہ تو جاننا ہے۔ میں حاجی صاحب دی اجازت نال 10 منٹ اتے لا رہا، 2 منٹ دا ساڈا 2 بجے دا ٹائم ہے، دھیان رکھنا۔ یا اللہ تو جاننا میں بکریاں چرانا تے راتی دودھ چو کے لیا کے سب تو پہلا میں اپنی ماں تے باپ نو پیانا وا۔ ایک دن میں دودھ چو کے لے کے آیا تے میری امی تے ابو سو گئے،
تے میں دودھ لے کے سرانے کھلو گیا، میرے نکے نکے بچے آ کے میرے کول رون تے تڑپن تے آکھن ابو جان اسی ساری دارے دن دے بھکھے ہاں، سانو دودھ پلا دے۔ تے میں آکھیا نہیں نہیں میری روٹی نے، سب تو پہلا میری ماں تے باپ پیوے۔ اوے بولنا یار، اے کملیاں حرکتاں چھڑ دیو، شاپر لیا تو سیدھا اپنے کمرے چ ٹر جانے ہیں۔ اوے ماں تے باپ بڑے خوددار ہوندے نے، جے تو بیوی نو کہے گا نا تھوڑے جا پلیٹ چ دہی پلے پا دے، میں بیبے نو بھی دے آواں، میں اماں نو بھی دے آواں، اور تیری اماں نو یہ گل چنگی نہیں لگنی، تے جے تو ماں نو آکھے نا اماں تھوڑے پا دے، میں بیوی نو بھی دے آواں، اینی کوئی گل کوئی رولے والی گل نہیں، کوئی 10 کروڑ دا تیرا فروٹ چاٹ نہیں لگتا، کوئی 10 کروڑ دے تیرے پلے نہیں لگتے ہیں۔ جے تو کپڑے لیا کے گھر دے وچ اگر ٹوگیدر رہندے ہو، گھر دے وچ کپڑے لیا کے بیوی دے اگے رکھ کے کہے کہ اے تیرا سوٹ اے فلانے دا اے فلانے دا فلانے دا آ پھڑاؤ را میں امی نو بھی دے آواں، تے ماں نو ملتے جائے گا پر وچوں نو دکھ بڑا لگنا ہے۔ تے جے ماں دے کول ڈھیر لیا کے جا رکھے نا تے آکھے امی آ تہاڈا سوٹ ہے باقی میں بچیاں دے لے آ ذرا اپنے ہاتھ نال ونڈ لو، ماں اینے جی راضی ہے، ماں اینے جی راضی ہے۔ وہ جڑے گھر چول پکانا ہے، حلوہ پکانا ہے، وہ جڑا سالن پکانا ہے، صرف اپنی ماں نو جا کے اینی گل کہہ دے امی ہانڈی پک گئی ہے تے ورتانی تسیں، سانو تواڈے ہاتھ تو بغیر سکون نہیں آؤندا ہے، امی تسی ورتاؤ تسی ونڈو۔ وہ اینا لفظاں نال ہی تیری ماں تیرے تے خوش ہے۔ ماں دشمن نہیں ہو سکتی، باپ دشمن نہیں ہو سکتا، صرف انہوں نے موو تے کرو، اپنے متوجہ تو کرو۔ کہنے لگا میں دودھ نہیں پیانا، کیوں؟ میری روٹی نے پہلا ماں پیوے باپ پیوے۔ اے میرے رب کریم، بچے روندے روندے سو گئے۔ اچھا پھر دن چڑھ گیا، ماں تے باپ اٹھے، میں پہلا دودھ ماں تے باپ نو پلایا، پھر میں اپنے بچیاں نو دتا۔ اے میرے رب کریم تو جان لے اے عمل میں تیری رضا لئی کیتا سی، جے تیرے ایک بارگاہ دے اندر میرا عمل قبول ہے تے پتھر نو نیچے کر دے۔ بخاری شریف دی روایت ہے پتھر سائیڈ تے ہو گیا، انہاں دی جان بچ گئی۔ میں گزارش کر رہا سا ماں تے باپ نو راضی کر۔ حالے ویلے ہیں یا رسول اللہ فلانا بندہ فوت ہو رہا ہے تو دی جان نہیں بھی نکل دی۔ حضور نے فرمایا اچھا میں ہونا، آئے آ کے ویکھیا لٹکے آئے، نہ اس جان جوگا نہ اگلے جان جوگا۔ حضور نے فرمایا دی ماں کتے؟ ماں آ گئی۔ فرمایا تیری کو گستاخی کردا رہے؟ اے یا رسول اللہ کردا رہے۔ فرمایا انہوں معاف کر دے۔ ماں کہا میں نہیں کر دی معاف، انہیں میرا بڑا کلیجہ ساڑیا، انہیں میں بڑا دکھ دیتا ہے۔ حضور نے فرمایا نہیں معاف کر دے۔ اے نہیں میں انہوں معاف کرنا ہی نہیں، وہ لٹکیا پیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم، حضور نے فرمایا اچھا بھی انج کرو، اے نا بالن کٹھا کرو، لکڑیاں کٹھیاں کرو۔ اور ماں کول بیٹھ کے ویندی ہے بھی اے کرن کی لگے ہو؟ اے میں لکڑیاں کٹھیاں کر کے انہوں نے اگ لانی ہے تو وچ تیرے پتر نو سٹ دینا، آپے سڑ جائے گا، میرا پتر ساڑ چھڑو دے۔ حضور نے فرمایا تو بخش دی جو نہیں تو ساڑ ہی چڑھنا ہے۔ ہاں دی نا ساڑیا جنا، ساڑنا نا، اینو آگے چ نہ سٹنا، اینو آگے چ نہ سٹنا۔ یا رسول اللہ میں نو معاف کیتا، میں نو بخشیا، میں نو بخشیا، میں نو معاف کیتا۔ جدو ماں نے معاف کیتا او دی جان جڑی ہے آسانی نال نکل گئی۔ میرے دوستو اور بزرگوں، اپنیاں ماواں نو جنہاں دے ماں پیو جوندے نے ہاتھ کھڑے کرو، بھاویں ماں ہے تے بھاویں باپ ہے، جنہاں دے جیوندے نے ہاتھ کھڑے کرو، سیدھے کرو ہاتھ۔ جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ۔ وعدہ کر دے ہو اج میں تانوں ایک ہور گل دساں، کسے دی ماں تے پیو ماشاءاللہ ماشاءاللہ کی فرماندے نے
چلو اللہ تعالیٰ تمہیں جنت دیا کھجوراں کھوایا جی صاحب ہیں ویکھ لو پھر اج اٹے چاڑی گئے ہو نا اللہ اے تینوں میں دے نہیں رہا کڈا لمحہ ہاتھ کر کے پڑھنا یہ ٹکر نہ پٹی میں گھرے سال کھانیاں ہون گیاں مسا مسا حاجی صاحب کو لبیاں نے اللہ تعالیٰ انہوں جزائے خیر دے اج ایک وعدہ کرو میں بھی کرنا میری الحمدللہ والدہ ہے میرے والد صاحب نے دیکھو 25 سال ہو گئے 26 سال ہو گئے فوت ہو گئے ہیں جی انہوں نے میری پروازیں ہی نہیں دیکھیاں لیکن یہ میرا اللہ جانتا ہے کہ مجھے نہیں یاد کہ کوئی ایسی جگہ ہو جہاں میں جاؤں اور مجھے میرا باپ یاد نہ آتا ہے آج بھی یاد آتا ہے میں نے الحمدللہ اپنے باپ کے لیے عمرے بھی کیے میں نے الحمدللہ اپنے باپ کا حج بھی کیا میں نے یہ سارے کام کیے اور آج بھی ان کے لیے میں دعا گو ہوں اللہ تعالیٰ ان کو ان کے درجے بلند فرمائے ہاں جی دنیا میں ظاہری طور پہ وہی میرے اس بدن کا باعث بنے ہیں جی اور آج پوری دنیا میں اللہ تعالیٰ نے مجھے دین کو بیان کرنے کی توفیق دی ہے یقیناً اس میں سے میرے باپ کو حصہ جا رہا ہو انشاءاللہ میں تو اڈے کے گزارش کرنا ریکویسٹ کرنا تقریراں تے یار ہوندیاں ہی رہندیاں تسی سن دے بھی رہندے ہو لیکن کوئی عملی کام بھی ہونا چاہیے حاجی صاحب نے جس طرح اشارہ کیتا میں نے گل بڑی پسند آئی اور میرا یہ دل کردا ہے کہ جدی ماں جیوندی ہے جدا باپ جیوندا ہے کسے دی لڑائی ہے بھاویں نہیں ہے وعدہ کر دیو اج جا کے اپنے ماں تے باپ کولوں معافی منگو گے بولو بھائی نری انشاءاللہ نہیں انہاں نو راضی کرو انہاں دے پیراں 'چ بیٹھ جاؤ انہاں نو آکھو اسا تانوں راضی کرن تو بغیر نہیں چھڈنا تانوں نہیں جان دینا اے جدی ماں راضی جدا باپ راضی او دا رب راضی اور یہ بات میں نہیں کہہ رہا یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائی کہ جس کے ماں باپ راضی اس کا کون راضی اس پہ اس کا بولو کون راضی رب راضی اے دنیا دے نکے نکے چھوٹے موٹے اختلافات انہاں نو ختم کرو فنش کرو اپنے ماں تے باپ نو راضی کرو اے تہاڈی بہت وڈی سفارش ماں تے باپ تہاڈی جنت ماں تے باپ تہاڈے محسن یہی وجہ ہے کہ اللہ پاک نے قرآن دے اندر جتھے اپنی توحید دا ذکر کیتا ہے نال ہی ماں تے باپ دی خدمت دا ذکر کیتا ہے اللہ پاک سانو اپنے ماں تے باپ دی تابعداری اور انہاں نو خوش رکھ کے انہاں نال نیکی تے احسان کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین